دے چلا جا، حضور دی غلامی عطا فرما جا، اور تمام ممالک اسلام دی خیر فرما، کشمیری مظلوم مسلمان دی، فلسطینی مسلمان دی غیر کو فرما، مولا برما والے مسلمان دی غیر کو مدد فرما، بیت المقدس والے مسلمان دی غیر کو مدد فرما، مولا مدینہ الرسول گنبد خیرہ کا انعام جاری و ساری رکھ، حضور کی بارگاہ مولا سارے کو حاضری فرما، حضور شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین میٹھا مدنی دی نظر کرم عطا فرما، اسا سارے کو سونے نبی کے درود و سلام پڑھ دی توفیق، صبح شام نبی کے درود و سلام پڑھ دی، محمد محمد کرینے گزر گئی، محمد محمد کرینے گزر گئی، احد نال احمد ملینے گزر گئی، محمد محمد کرینے گزر گئی، احد نال احمد ملینے گزر گئی، مولا کامل ولید کلام کا صدقہ، ذکر کا صدقہ، جو منگے سے عطا کر دے، جو بہتر عطا کر دے، جو نقصان ہے میرا مال قاری آصف رحمت اللہ علیہ میرا ہم سفر ساتھی تھا، وہاں بیلی تھا، اللہ کو بلا حساب پکا خود درجے بلند فرما، میرے اماں میری مقصد فرما، بھائی ساجد تے میری مقصد فرما، انہاں دی اماں کا سایہ قائم و دائم رکھ، میرے بھائی منور تے اماں میری مقصد فرما، موسیٰ یوسف صاحب تے اماں میری مقصد فرما، بھائی بھی مقصد فرما، درجات بلند فرما، جتنی آواز ہوتے ہیں میں سارے دے بزرگاں دے نام کو نہیں جانتا، تو کا جانتی انہاں دے سارے دے بزرگ جنہاں دے چلے گئے مدفن سب جگہ قبر قبول ہونا سب جگہ قبر کو جنت تباہ مولا کرم فرما، حافظ صاحب دی اماں کو شفا کامل عطا فرما، سیاہ دے حاضرہ عطا فرما، حاجی ریاض دی گھر والی کو شفا کامل عطا فرما، سیاہ دے حاضرہ عطا فرما، وہ بھی کوئی نہ محتاج نہ کر، گھراں دے اندر جتنے بیویاں ہیں کافی بیویاں نے دھیاں نے دعاؤں واسطے آکھے مولا سب دی دعاؤں کو جانتی، مولا سب کی ضرورت کو جانتی، مولا کرم فرما، بھائی افضل خان کریم ربا ساڈا جماعتی ساڈا بزرگ افضل خان رحمت اللہ علیہ اور لاہور رہتے ساری مدد کرتے ادارے دی اور انہوں تعاون نال بنیاد رکھی گئی، اللہ انہوں نے کرم فرما، ان جوڑے کو سلامت رکھ، جوڑے کی اولاد کو سلامت رکھ، کریم ربا سارا جماعتی منظور جنہیں نامنظور ہے وہ جماعت منظور ہے اور وہ عشق مجنور ہے، مولا ای گناہ تو بچا، انہوں نے ولے تو بچا، کریم ربا ای کو حضور دی غلامی زندہ رکھ، حضور دی اطاعت زندہ رکھ، حضور دی محبت زندہ رکھ، جنہیں ہون خادمی کا مدرسے دی مدد کرنا کہ ابو دلی کو قائم دائم رکھ، ابے حضور کی نفس فرما، ابے دی قبر کو جنت تباہ بنا، قبر دی قبر کو دور نہ روڑنا، سارا ہمسایہ بزرگ این چکر دے بغل آرام فرماتے، اے اللہ دا ولی مولا انہیں نام گجان دی، انہیں مدفن گجان دی، انہیں درجات بلند فرما، کرم فرما، علماء دی خیر، مشایخ دی خیر، عوام الناس دی خیر، حضور دی تمام امت دی خیر، جینا آباد میں مولا خدمت کیتے، تعاون کیتے، کرنے میں قبول فرما، قرآن پڑھایا قبول فرما، این مدرسے مسجد کو قیامت تک آباد ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا اللہ۔